اب میں بلا تاخیر دعوت سخن دیتا ہوں لاہور سے آئے ہوئے ہمارے معزز مہمان خطیب پاکستان خطیب ہر دل عزیز حضرت مولانا عدنان محمدی صاحب۔ الحمد للہ وکفا والصلاة والسلام علی سید الرسل وخاتم الانبیاء ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا اللهم صل على محمد وعلى آل محمد۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ان الذين يغضون اصواتهم عند رسول الله أولئك الذين امتحن الله قلوبهم للتقوى لهم مغفرة وأجر عظيم۔ اصحاب دے درداں نوکر بن ایمان دی کوئی معراج بنا صدیق دی عظمت برحق من فاروق نو سر دا تاج بنا عثمان غنی دی عزت کر حیدر نو دلدار راج بنا او جاویں جنت وچ نالے اُنا دے تو انج دا یار مزاج بنا۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا اور پیغمبر آخری الزمان سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک تے درود و سلام تو بعد ذی وقار سامعین محترم، تسی ہون تک بڑے سارے مثالی خطابات سماعت فرما چکے ہو اور انشاءاللہ العزیز اگے بھی اسی طرح عالی شان خطابات کا سلسلہ جاری رہے گا۔ ایک ادنا جیا طالب علم ہاں اور میں مشکور ہاں اپنے برادری اکبر خطیب ہر دل عزیز قاری القرآن فاضل نوجوان محترم جناب حضرت مولانا قاری کرام اللہ یزدانی صاحب حافظہ اللہ تعالی اور انہاں دے رفیق محترم جناب حضرت مولانا قاری کاشف سعید صاحب حافظہ اللہ تعالی اینا دی محبت بڑی دعوت تے شفقت بڑی دعوت تے تساں احباب دے روشن چہریاں دی زیارت دا موقع نصیب ہویا۔ میری دلی دعا ہے کہ اللہ پاک
جویں ایتھے جمع اللہ پاک جنت دے اندر بھی کٹھا بیٹھنا نصیب فرمائے۔ ایک دو نہیں بہنا بس، اللہ پاک ساڈا مل بیٹھنا قبول فرمائے۔ حضرات، اپنے برادری اکبر شیخ صاحب دے حکم دے مطابق عظمت صحابہ رضوان اللہ علیہم اجمعین دے حوالے دے نال اپنی چند ایک معروضات اور چند ہی منٹاں دے اندر تساں احباب دیاں سماعتاں دی نظر کرنا چاہنا، اور شروع دے اندر میں بات کر دینا چاہنا کہ اج دے دور دے اندر اس ساڈی ذمہ داری ہے کہ صحابہ اکرام رضوان اللہ علیہم اجمعین جیسیاں پاک ہستیاں دا دفاع کرنا، اور ہر بندہ صحابہ اکرام دے متعلق دو چار باتاں کر کے جانا اپنے واسطے سعادت سمجھدا ہے۔ ماشاءاللہ تسی شیخ محترم دا حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دی سیرت دے حوالے دے نال بہت شاندار خطاب سماعت فرما چکے ہو۔ اس مہینے دے آغاز دے اندر ذی الحجہ دا مہینہ اور اج غالباً 18 تاریخ ہو چکی ہے۔ اس شروع دے اندر پہلے عشرے دے اندر تسی جناب خلیل اللہ علیہ السلام اور اونا دے فرزند انجمند حضرت اسماعیل علیہ السلام اینا دیاں قربانیاں اور اینا دیاں وفاداریاں دا ذکر سنیا۔ حضرات، اگر ایسے مہینے دے اندر اگے چل کے صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین دیاں دین دے قربانیاں دینا، دین تو قربانیاں دینا، اور آمینہ دے لال علیہ السلام دے لال وفاداری دا ذکر صحابہ اکرام دا نہ کیتا جائے تو میں سمجھنا کہ اس بندے نے اس مہینے نو سمجھن دا حق ہی ادا نہیں کیتا۔ حضرات، آئیے اے بات بالکل بجا ہے، روز روشن دی طرح آیا ہے کہ حضرت ابراہیم علیہ السلام دیاں بڑیاں ساریاں قربانیاں نے اللہ دی رضا واسطے، انہوں نے ہر ازمائش دی اندر پوری ثابت قدمی دا مظاہرہ فرمایا۔ حضرات، آئیے اگے چل کے صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین دیاں قربانیاں بھی، انہاں دیاں بھی دین تو بڑیاں ساریاں قربانیاں نے۔ آئیے میرے سامنے اس وقت بے شمار صحابیات دیا ذات سامنے نے، کدی میرا دل کردہ ہے صدیق اکبر دے فضائل و مناقب تے گفتگو کرا، کدی دل کردہ ہے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دی عدالت بیان کرا، یا عثمان غنی دی سخاوت بیان کرا، یا حیدر قرار دی شجاعت و بہادری و دلیری بیان کرا۔ حضرات، آئیے میں کیڑے صحابی نو چنا اور کس صحابی دا ذکر خیر میں تہاڈے سامنے رکھا۔ ہر ایک نبی پاک علیہ السلام دا ادنا تو ادنا صحابی بھی اللہ تعالیٰ دی جنت دا چودھری بھی ہے اور نواب بھی ہے۔ اے ساڈا ایمان ہے، ساڈا عقیدہ ہے انشاءاللہ العزیز۔ حضرات، تسی بڑے سارے ایسے لوگاں دے منہ چے تک دے ہوو گے، ایسے لوگاں دے چہرے تک دے ہوو گے جڑے جناب محرم الحرام دے مہینے دے اندر یا انہاں دناں دے اندر یا عام روٹین دے اندر صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین تے تبرہ کر دینے، بکواسات کر دینے، اپنی زبان نو کھول دینے۔ حضرات، انہاں واسطے محبت بڑی دعوت لے کر کے آیا، انہاں واسطے ایک پیغام لے کر کے آیا۔ کیڑا پیغام ہے جیڑا اللہ پاک نے انہاں دے بارے قرآن دے اندر بیان فرمایا ہے؟ اوے انہاں دے ایمان تے شک کر دیو، اللہ دی قسم انہاں دے ایمان دیاں مثال اللہ پاک نے قرآن دے اندر بیان کیتیاں نے، اور کس انداز دے نال کیتیاں نے۔ آئیے ذرا سنیے سونے مالک دی سونی کتاب بڑے اختصار دے نال۔ میرے اور تواڈے محبوب پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وآلہ وسلم میرے آقا علیہ السلام دے سینے اطہر تے اللہ دا قرآن نازل ہویا ہے۔ اللہ فرماندے نے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمنتم به فقد اهتدوا وإن تولوا فإنما هم في شقاق فسيكفيكهم الله وهو السميع العليم۔ اب قرآن پہ بول دا ہے اور کنہ بارے کنہ دی عظمت بیان ہو رہی ہے۔ صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین، حضرات اگر ایمان چاندے ہو کامیابی والا ایمان، پھر اینا دے ایمان والا تکنا پوے گا، پھر اینا جیسا ایمان لے آنا پوے گا۔ اللہ پاک کامیابیاں نال نواز دین گے، اللہ پاک کامرانیاں عطا فرمان گے۔ آئیے حضرات، اللہ دے قرآن دے اندر بے شمار آیات نے جڑی نبی پاک علیہ السلام دے یارہ دی عظمت دے ببڑی نے اینا دی عظمت دے دلالت کر دیا نے۔ آئیے اللہ دا قرآن کی ارشاد فرما رہے ہیں۔ اللہ فرمان دے نے ان الذین یغضون اصواتهم عند رسول اللہ اولئک الذین امتحن اللہ قلوبهم للتقوی لهم مغفرة وأجر عظيم۔ اللہ اکبر، اللہ پاک فرماندے نے او بندے جڑے رسول اللہ دی آواز تو اپنی آواز نو نیچے رکھ دے نے، اللہ پاک نے اونا دے تقویٰ دے امتحان لینے، دل دے اندر جڑا تقوی اللہ پاک نے او دے امتحان لینے۔ اللہ اکبر، اور اللہ پاک فرماندے نے اینا واسطے مغفرت دا اعلان ہے۔ اللہ اکبر، اجر عظیم دے مستحق صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین۔ اللہ اکبر، حضرات وقت اس قدر اختصار والا، میں اس کہرے صحابی دی کیڑی قربانی بیان کرا۔ اللہ دی قسم اٹھا کر کے کہنا، اگر دین تو نبی پاک علیہ السلام دی ذات پاک تو اگر کسے صحابی نو جان دی بھی بازی لگانی پئی تے دریغ نہیں کیتا، پیچھے نہیں ہٹیا، کسے صحابی نو وطن قربان کرنا پیا تے قربان کر دیتا ہے، کسے صحابی نو اولاد قربان کرنی پئی تے کر دیتی ہے، والدین چھڑنے پہ تے چھڑ دیتے نے، ہر دنیا دی چیز نو جنہاں نے خیر آباد کہہ دیتا ہے، کدی وجہ تو اس دین اسلام دی وجہ تو نبی پاک علیہ السلام دے حکم تے فرمان دی وجہ تو۔ اللہ اکبر، حضرات صحابہ اکراموں نے جنہاں نبی پاک دا کلمہ پڑھیا، آج تو تے میں بھی نبی پاک دے نال محبت دا دعوے دار بننے تو تے میں بھی اسے نبی دا کلمہ پڑھے ہے۔ صحابہ اکرام دیاں قربانیاں سی روز سننے اسی روز انہاں دیاں وفاواں نبی پاک دے نال سننے کدی اپنے گریبان دے اندر چانکے آئے۔ اللہ اکبر کہ اسی کنہ کو زیادہ اسی انہاں دی سیرت تے عمل کرنے اللہ اکبر، حضرات محترم حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ 18 ذی الحجہ مظلوم مدینہ بے دردی دے نال شہید کر دیتے گئے۔ کیا انہاں دی دین اسلام واسطے قربانی نہیں؟ اللہ اکبر، اصل قربانیاں تے انہاں لوگاں دیاں اج تینوں تے مینوں بنایا گلدستے دی منیندے ایک دین مل گیا، تو تے میں اتراندے پھرنے قربانیاں تے صحابہ دے گئے، اج جیڑا بول دے صحابہ تے بول دے، تبرہ کر دے صحابہ
تے کر دے اپنی زبان دا نشانہ بنا دے تے صحابہ نو منا دے اللہ اکبر اللہ اور نہیں لوگو انہاں نے دنیا دی ہر چیز نو قربان کر دیتا ہے اس وجہ تو میرے تے تہاڈے تک دین پہنچی ہے دنیا دی ہر چیز نو قربان کر دیتا ہے کون صحابہ اولئک هم المتقون صحابہ اولئک هم المفلحون صحابہ اولئک هم الراشدون صحابہ اولئک هم المتقون صحابہ اے صحابہ دیاں صفتاں اللہ دا قرآن بیان کر دے اور انہاں دا تعارف بھی اللہ دا قرآن کرا رہے ہیں اور کس انداز دے اندر فرمایا محمد رسول اللہ یار اجدہ تسی بڑے بڑے خطاب سننے نے اللہ دیو بندیو ذرا محبت دا اظہار فرماؤ اللہ دا قرآن کی کہہ رہے ہیں فرمایا محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا اللہ اکبر اللہ اے نبی پاک علیہ السلام دے صحابہ دی سیرت تے چلو صحابہ نے نبی پاک دی سیرت تے چل کے بکایا ہے اے نبی پاک علیہ السلام دی سیرت اللہ تعالیٰ دے جنت والا رستہ ہے اللہ اکبر اللہ کیڑے صحابہ اونا دیتیاں نے جانا نالے مال دیتے نے او تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے اونا دیتیاں نے جانا اونا دیتیاں نے جانا نالے مال دیتے نے او تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے اب شنو دیکھ لو ذرا بھی نہیں ڈولیا او کولیا تے لیٹ کے بھی نہیں جے گولی بولیا او کیویں سانو حوصلے بلال دیتے نے او تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے آخری جملہ دے بڑی محبت والا آقا دے اشاریاں تے قربان ہو گئے آقا دے اشاریاں تے قربان ہو گئے اونا لئی جنتاں دے اعلان ہو گئے گھر بار بیوی بچے وار دیتے نے اور دائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے حضرات اگر میں صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین دے اینا دے فضائل و مناقب تے گفتگو کرام میرا خیال ہے میری زندگی دے سانس تے مک سکتے نے اینا دے فضائل و مناقب دی اے انتہا کوئی نہیں حضرات اینا لفظات اتفاق کرنا چاہنا ٹائم بالکل مختصر ہے میں حاضری واسطے اینا دی محبت اخلاص پیار واسطے حاضر ہویا اللہ پاک کو دعائے اللہ میری حاضری علماء اکرام دی تشریف آوری اور تہاڈا قدم قدم آنا اللہ سبنا دی محنت کوشش نو اللہ پاک اپنی رحمت دے نال قبول و منظور فرمائے اللہ پاک سنن اور سنان تو بعد اللہ عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب ماشاءاللہ محمدی صاحب شان صحابہ کے بارے میں بڑا ہی بہترین جاندار اور شاندار خطاب فرما رہے تھے